ہیلو، ہاں جی السلام علیکم. اے جناب، جڑے بندے اٹلی آئے نا پیپر لین، اے جی انہوں کا لگیا جی عوام ساری لمی پی جی، تے ذلیل ہو گئی عوام، تے پاکستان بھی خرچے نہیں پورے ہوندے پے، تے بالکل نا رولے ہی رہندے نے اوتھے بھی، ہے بالکل کوئی اوتھے بندیاں کام نہ کیتا کرو، تے چپ کر کے چٹے کپڑے پا پویا کرو، بار جڑے ایتھے آ گئے جی انہوں نے دلیل کر چھڑیا جی. ہے اے جناب، وہ اللہ واسطہ دیندے جے پے، بندے لیندے جے پے، ساری دنیا ہونا شامی وہ آئے نہیں، وہ آ کے بندیاں نے دیندے پے ساری دیہڑے دے، ایتھے پوکھن پانے بندے مار گئے نا، تے اوتھے بڑی اونج مگائی ہے، کام نہیں اوتھے کرنا کسے بندے بھی، کیوں جے گئے جے سارے دے باہر ہیں، کسے دا اٹلی گیا، کسے دا سپین، فرانس، بیلجیم، سارے دے گئے نے، اوتھے اپنا بندے کاراں وچ پاؤندے جے کوٹھیاں چ، تے آہا تے اے جے جناب اے اٹلی جے، اے دنیا مربیاں والی کوٹھیاں تے بنگلیاں والی اے پئی جے، اے سارا ٹرنر رگا کو پیاں کلیاں وچ ٹرنر اے، جدے وچ وام ہی وام ساری کو خلقتاں لمی پئی. ٹھیک صحیح ہے جی، اوکے اللہ دے والے.